قطر قصمندر قرد چشمہ یہ چشم کے ہر عشق کو گوہر کر دے تو گدا کو جو نوازے تو شہنشاہ بنے اور جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے یا خدا یا خدا جسم میں جب تک یہ میرے جان رہے تجھ پہ صدقی تیرے محبوب پہ قربان رہے کچھ رہے یا نہ رہے پر یہ دعا ہے کہ امیر نداء کے وقت سلامت میرا ایمان رہے کچھ رہے یا رہے پر یہ دعا ہے کہ امیر نداء کے وقت سلامت میرا میرے مولا تو میرے تے رحم کر دے میرے مولا تو میرے تے رحم کر دے تینو تیری رحیمی دا واسطہ ای تک عیب میرے اتے پائیں پردہ تینو تیری کریمی دا واسطہ ای جس دے صدقے تھی سانو تو بخشن آئے اوس نور قدیمی دا واسطہ ای دن محشر نہ بری دی پچھ ہوئے مصطفیٰ دی یتیمی دا واسطائی دن محشر نہ بری دی پچھ ہوئے مصطفیٰ دی یتیمی دا واسطائی دن محشر نہ بری دی پچھ ہوئے مصطفیٰ دی یتیمی دا واسطائی جس دی آنکھیاں چوں او دی یاد اندر وگدہ دنے راتی نیر ہووے انو کدرے غریب نہ آخ بینا او دے جیڑ نہ کوئی امیر ہووے او دے درد گداوان دی کی دساں کر کے نظر اکو دنیا بدل دن دے او نی منگدہ تخت تے تاج بری جو محمد دے درد فقیر ہووے فقیر ہوئے کملی والے محمد تو صدقے میں جان کملی والے محمد تو صدقے میں جان کملی والے محمد تو صدقے میں جان جینے آتے
صدقے جا ما صدقے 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 ما صدقے جا ما صدقے صدقے جا ما صدقے صدقے جا ما صدقے صدقے جا صدقے جا صدقے جا ما قملي والے
I'm not afraid.
حبشی تو حضرت بلال ہویا کوئی حبشی تو حضرت بلال ہویا لایا بدوان سینے کمال ہویا کوئی حبشی تو حضرت بلال ہویا آئے در تے سوالی نو کیتی نینا آئے در تے سوالی نو کیتی نینا او جنے آتے بھری पंजाबी में नया रिकॉर्ड करवाया अभी ये भी रिलीज होने वाला है ये हजरत अली की शान में है अली मौला अली मौला अली दम दम अली मौला अली मौला अली दम दम ये पेशे खिदमत है